دیتا ہوں۔ پہلے تو حمد باری تعالیٰ پیش کرتے ہیں، کسی نے اس کو حمد کہا، کسی نے اس کو استغاثہ کہا، کسی نے اس کو نعت کہا، ٹھیک ہے، اور اپنے اپنے رنگ میں سن لیں۔ سایاں نظر کرم دی کر سونے آوے، سایاں نظر کرم دی کر سونے آوے، سونے عرض میری، سونے عرض میری، سایاں نظر کرم، سایاں نظر کرم دی کر سونے آوے، سونے عرض میری، سونے عرض میری، سایاں نظر کرم، سایاں نظر کرم، سایاں نظر کرم، او گنے ہار دے بھاگ جگاوے، او گنے ہار دے بھاگ جگاوے، جے کر سوہنا گل نہ لاوے، جے کر سوہنا گل نہ لاوے، او گن ہار دے بھاگ جگاوے، جے کر سونا گل نہ لاوے، جاواں ڈب دی تر سونے آوے، جاواں ڈب دی تر سونے آوے، جاواں ڈب دی تر سونے آوے، سونے عرض میری، سونے عرض میری، سایاں نظر کرم، لال موادی جھولی چھپا دے، لال موادی جھولی چھپا دے، لال ساڑی بھی جھولی چھپا دے، لال ساڑی بھی جھولی چھپا دے، لال ساڑی بھی جھولی چھپا دے، جگ دے سارے دکھڑے مٹا دے، میری خالی جھولے بھر سونے آوے، میری خالی جھولے بھر سونے آوے، سونے عرض میری، سونے عرض میری، سایاں نظر کرم، سایاں نظر کرم، زیادی جند دے ہو ساڈا ہاڑ تراڑ تسی ہو توڑے ہوتے